پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی حکومت سن مقبوضہ جموں کشمیر دے عوام دی زندگیاں دے حق سمیت تمام بنیادی حقوق انہاں کولوں کھس کے دیں۔ بھارت کشمیر دے رہنے والوں کو تمام بنیادی حقوق سے محروم کر کے بین الاقوامی قوانین اور معاہدان دی سراسر خلاف ورزی کر رہا ہے۔ بھارت سن مقبوضہ جموں کشمیر کو ادھر دے رہنے والوں دے واسطے جہنم وچ بٹا کے دا ہے۔ دنیا دی نام نیاد سب دے بڑی جمہوریت ہونے دے دعویدار بھارت کشمیری عوام دے جمہوری حقوق کی لگاتار انکار کر رہا ہے۔ 5 اگست 2019 تھی غیر قانونی اور یک طرفہ اقدامات سن مقبوضہ جموں کشمیر وچ جمہوری اصولاں دے معاملے وچ بھارت دا ڈراؤنا چہرہ دنیا دے سامنے بے نقاب ہو رہا ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر دی عوام دے جمہوری حقوق کو دبانے دے واسطے انہاں دے خلاف طاقت تابشانہ استعمال کر رہی ہے۔ بھارت تا کشمیریاں دے بنیادی حق خود ارادیت تھی انکار اقوام متحدہ دے چارٹر دی سراسر خلاف ورزی ہے۔ قابض بھارتی انتظامیہ سن سری نگر دی تاریخی جامع مسجد کو جندرے لگوا کے رمضان مبارک دے آخری عشرے وچ نماز جمعہ پڑھنے دے تے پابندی لا کے دی ہے۔ انجمن اوقاف جامع مسجد سری نگر سن جمعۃ الوداع دے عظیم موقع دے تے کشمیری مسلمانوں کو تاریخی جامع مسجد وچ نماز جمعہ ادا کرنے تھی روکنے دے قابض بھارتی انتظامیہ دے اقدام دی سخت الفاظ وچ مذمت کردے ہوئے آخیا کہ بھارتی انتظامیہ سن پھر ایک بار ظلم و ستم دا مظاہرہ کردے ہوئے کشمیری مسلمانوں دے دینی جذبات کو سخت ٹھیس پہنچائی ہے۔ لندن وچ قائم کشمیری پنڈتاں دی تنظیم کشمیر پیس فورم انٹرنیشنل سن تاریخی جامع مسجد وچ نماز جمعہ دی ادائیگی دے اوتے پابندی دی سخت الفاظ وچ مذمت کردے ہوئے آخیا کہ یہ پابندی بڑی افسوسناک ہے۔ دنیا کو اپنی خاموشی توڑنی چاہیے کیونکہ کشمیری عوام کو انہاں دے بنیادی اور مذہبی حقوق کی بھی محروم کیتا جا رہا ہے۔ بھارت تے اوتے واضح کر دینا چاہیے کہ وہ مقبوضہ جموں کشمیر وچ اپنے جابرانہ اقدامات کی ضرور قیمت چکا سی۔ کشمیری عوام دے ہر حق کو پامال کرنے دے اوتے بھارت کو سزا ملنی چاہیے۔ کشمیر دے بسنیکاں دے بنیادی حقوق بشمول حق خود ارادیت دے حصول وچ مدد کرنا دنیا دے ہر باشعور انسان دا فرض بنتا ہے۔